أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا نصیب کرے جنہ ذریعے دا احترام نبی کرے. دلی تو آئے میرے بھائی سید سردار عصمت رضا دے مالک درجات بلند. اس ذکر دا ثواب مالک دے روح پر فتو. اللہ مرتضیٰ بھائی دی زندگی دراز کرے, بچیاں نال نال خاندان دے نال بیراواں پتراں دے اللہ اس نو آباد دے. بیکار عمل ناکارا گل, کیوں فکر جہان دی گھٹ گئی. بسم اللہ. اچھا بیکار عمل ناکارا گل, کیوں فکر جہان دی گھٹ گئی. میرا مولا تیری دشمنی وچ مخلوق خدا دی ڈٹ گئی. میں صدقے بھائی, میں صدقے بھائی. میرا مولا ہن جڑے بندے نوں ڈٹ دی سمجھ نہیں آئی او سی تے ڈھیری چاہ کے گھر رکھی ہو سی. بیکار عمل ناکارا گل, کیوں فکر جہان دی گھٹ گئی. میرا مولا تیری دشمنی وچ مخلوق خدا دی ڈٹ گئی. ایڈا وڈا مجمع ایک سید دا چالیسواں, اگر میرا ساتھ دیو تو میرا دل کھڑا کریں دے. میں نجف دیوالی نو آکھاں چا تیرے نام تو زندگی وار دیواں, تیرے نام تو زندگی وار دیواں. تیری شان سمجھ وچ نہیں آدی, انسان تیرے راہ روکے دیوار ادب تو ہٹ گئی. اللہ بھلا کرے. اچھا بسم اللہ بھلا ہوئے جی. دل آد ہے چکے چھوٹا جہا حکم بھی ہے. اچھا چلو میں پھر آگ دینا جی. بیکار عمل ناکارا گل, کیوں فکر جہان دی گٹ گئی. میرا مولا تیری دشمنی وچ مخلوق خدا دی ڈٹ گئی. تیرے نام تو زندگی وار دینا, تیری شان سمجھ وچ نہیں آدی, انسان تیرے راہ روکن دیوار ادب تو. بسم اللہ. اجازت دیں دے ہو تو میرا دل کریں دا کھڑے کہ آؤ اس نو سدیے جڑا پردہ ہے غیبت وچ بیٹھے, رل کے سدیے. القاب میں دسینا سدین دے رل کے آئے, کلے میں نہیں سدنا, سدنا تو سب میرے نال ہے. سدیے چ بھائی
تیار ہو اپنے بادشاہ نو سدے دیو. اے یا امام منتظر الاجل مولا الاجل یا زحمت نہیں کیتی او کرما لے او زرداری نو سدن نالوں تے چنگا اے او نواز شریف نو بندے اورا سدن دے نو پرا بھجدا اے عمران خان نو حکلا مارن نالوں بہتر اے محبت شاہ جی ساڈے ضمیر دی آواز اے ساڈے حق دا جو نعرہ اساں او کیوں نہ بلند کریے یا امام چار بندے جانو آن بس پا لونے بس بجا رکھنی سرگو دا کراس کرنا اگو پالٹی دا جھنڈا لا لونا بندے پوچھے نہیں سہی وہ جلوس بنا کے کیڑے وہندے ہو اس اسلام آباد پہ وہندے ہیں وہ کی کرن پارلیمنٹ تے حملہ کرنا ہے وہ کیوں کریں دے ہو اگلے نو ڈھانا ہے آپ پانا ہے اچھا جیڑے نے بولے فضل الرحمان کوئی نہیں کیا وہ بولو تو صحیح یار الحمدللہ اگر میرا ساتھ دیو تو میرا دل کریں دا کھڑا ہے میں پکی پکی تواڈی جن چھوڑا وائی نہ دے کولو محمد شاہ جی تھوڑا وقت نہیں ویچ ہاتھ اچھے کرو ہے دری پکی پکی لالا میں جن چھوڑائی نہ جند مکی میں چھڑا منی ہے میں کھڑا پڑھدا بارویں دا ظہور میں کھڑا پڑھدا سرکار دی آمد میں پیا دینا تواڈی گواہی میں مولا دے دربار چ اپیل پیا کرے نا مولا میں انہاں دا گواہ ہاں ایک سیاسی جلسے دا حصہ نہیں بنے انہاں کہے پارٹی دا جھنڈا نہیں چایا بلکہ ذکر چ بہ کے اے تینوں اپیل بیٹھے کرے دل دنیا دے جھنڈے غم ویکھنا کعبے والی چھت تے عالم ویکھنا الحمد
حسین راضی ہوئے بھائی کیا بات ہے سنن دی کیا بات ہے بسم اللہ چاچا اگر اے لالا اگر تسا جاڑا صاحب دی کتاب پڑھو نا علامہ حسین بخش جاڑا دی وہ اپنی کتاب وچ لکھ دین جس بندے نو تڑا پے جس بندے نو سک کے بارویں دے ویکھن دی وہ اپنی کتاب وچ لکھ دین اونوں نیندر نہیں آندی وہ بندہ سمجھدا بھائی غلام باز ہو سمجھدا اگر نیندر دا غلبہ آ بھی جاوے او دیاں اکھی کھلیاں راندیاں انتظار واسطے مینوں ذکر دی قسم صرف اکھی کھلیاں نہیں او اپنے کان تیار رکھ دے ہن پوچھو محسن رضا اکھیوں دیاں ویکھن واسطے کان کیوں تیار رکھ دے کان اس وجہ تو تیار رکھ دے کوئی فرشتہ ہوئے اعلان کرے تے آ کے آکھے جاؤ اٹھا سارا جب دور ہو گیا اج تواڈے مولا دا ظہور ہو گیا حسین راضی ہو جی فقط تمہارے سامنے میرا دل ہے چونکہ بڑی محنت دے نال اور بڑے خلوص والے سید صفے ادا بچھائیے میں تمہارا حق نہ کھاواں بانی بھی موجود مولا دے ذاکر موجود تو سجی میں سنو اوہ توانا مزاج جتھے میں کھڑا میری بہت بڑی ذمہ داری ہے توانا ڈھیر سارا حق کے میرے تے میں توانا حق نہیں کھاونا چاہندا چونکہ میں حق کھاونا لینو نہیں منیا میں حق دیونا لینو منیا بسم اللہ سارے بولو حیدری میں بھائی عالم عباس میں حق کی میں دیونا ہے میں کھڑا پڑھدا بارویں دے ظہور میرا دل ہے جڑے آزادار ذکر وچ موجود ہیں میں سارے واسطے بارویں دے دربار وچ اپیل چکراں تے انہاں واسطے دعا انچ منگا مولا اتھے فقط حاضری ہوندی ہے چونکہ اچھا نوکری دیواں اچھا بسم اللہ کراں دعا پوری چ کراں میرا دل ہے میں اپیل کراں بارویں دربار وچ مولا اتنا ہی میرا دل ہی میں تھے چھوڑ دے ماں لیکن چونکہ ایک میرے بھائی دے سید سردار دے اسال ثواب دی اس صفے ازا ہے دل دے دکھ سنانا چاہ میرا دین میری دنیا میرا راہ
معجزہ علی نیاں دیاں دا اچھا چلو ان کر کے جا کھانجے ور لے گئے نشان رہ گئے ہائے ہائے میں صدقے بنیا بھلا ہوئے بھائی عالم عباس محسن رضا تھیم سوکھا پڑھ لئی سی تینو اج دکھ سناوا ان سمجھ نہیں آئی تو ان چ سمجھاوا محبت شاہ جی مہینہ واسطے دعا چمنگا میری دعا یا شالا اللہ کربلا لے ونی ہائے او جائے آمین آکھے پی نظر شاہ جی او دے واسطے بھائی دعا چمنگا شالا او سے لے ونی جلے دھی نالو بھی ماں نالو بھی بھیڑ نالو بھی وکھرے وکھرے راہ حسین بنائے مردہ دا لے دا پردے دارا دا لے دا جلے دھی ذری تے وجڑ لگی سر تے ہاتھ رکھ کے آنکھیں بچڑا حسین نو آنکھیں میں پھرا نالائیا میں پیو نالائیا جیڈی اوکھی آئیا میں وطن تے والوئی سا او میں دن اونا وزد پر جا بڑھائیا جیڈی اشام ہائے میں صدقے بھائی امام حسین راضی ہوئے سونے آسو آگے بہت سونا سنے آئی چلو اگر کوئی شام دا زوار مجلس وچ بیٹھا ہے تو ہاتھ کھڑا کرے جا ماشاءاللہ جڑے نہیں ہاتھ کھڑا کر سکے میری دعا یا اللہ شام لے ونی عالم آباد خصوصی میرے بس دعائی کریں تے میری گواہی دے میں تو میری گواہی دے آج ہی کوئی بندہ شام ونجے اتے ذریعے سات پوڑیاں تلے کچی قبر حسین دی غریب دھی دی عالم آباد جدا میں پچھلے سال زواری دگیاں میرے نال میرے علاقے دیاں ترائے سید زادیاں ہیں میں تلے لتھا جو میں ونجا کچی قبر دا
ایک دکھ سنا وچ طالب دعا پچھلے سال میں محمل برآمد کرائے بھائی غلام باز ہک جات میں محمل بانی مجلس سید آئی ممبر دے سامنے آ کھڑے این میرے اگے ہاتھ بن گیا دے موسن لاؤ کتنا پڑھے اجا اجڑیاں دے محمل دور ہے حسرت ہے